دنیا دے مال دی حوث، شرابی زانی یزید، انہیں فوراً پیغام لکھیا، خط لکھیا گورنر مدینہ ولید بن عقبہ نو کہ جلدی کر انہاں تیناں بندیاں نو کول بلاؤ تے بلا کے میری بیعت لے۔ اس نے اپنے نائب مروان بن حکم رو بھی بلا لیا مشورے طور تے۔ مروان بن حکم بولیا، کہنے لگا ولید بن عقبہ اگر تو انہاں تیناں بندیاں کولو ایس ٹائم بیعت نہ لے سکیا، تیرے ہتھوں گئے نکل، پھر تیرے قابو نہیں آن گے معاذ اللہ، انہوں نے موقع تے شہید کر دے، قتل کر دے۔ استغفر اللہ۔ ولید بن عقبہ رات اس ٹائم پیغام امام حسین نو بھجوایا کہ جس ویلے ایک کسی بندے نال ملنا بھی گوارا نہیں سی کردا۔ جدو امام حسین پاک والے پیغام آیا نا جی، تو امام عالی مقام نے دو بندے اس ویلے مسجد نبوی وچ بیٹھے، ایک امام حسین اور دوجے حضرت عبداللہ بن زبیر رضی اللہ عنہما۔ امام عالی مقام نے حضرت عبداللہ بن زبیر نو فرمایا بھی ایس ویلے ولید نے پیغام کیوں بھجوایا، جبکہ وہ دروازے تے بندہ چلا جاوے تے ملنا گوارا نہیں کردا۔ عبداللہ بن زبیر کہنے لگے مینوں لگدا ہے حضرت امیر معاویہ دی وفات ہو گئی ہے تے یزید ساڈے کولوں بیعت لینا چاہندا ہے۔ امام عالی مقام شیر پتر دا، شیر باپ دا شیر پتر، فرمایا تسی ٹھہرو، میں ہن اس ٹائم ہی انہوں مل کے آواں گا تے پتہ کرنا وا چاہندا کی ہے۔ عبداللہ بن زبیر کہنے لگے سرکار میں بھی نال، فرمایا نہیں میں چند نوجوان اپنے نال لے کے جاواں گا، مختصر کرنا وا، چند نوجوانوں نو نال لیا تر پے۔ ولید جا کے دروازہ کھٹکھٹایا، کون؟ فرمایا حسین آیا۔ کون آیا؟ بولو حسین پاک دا نام انج لئی دا، ہولے جے اچھا بولو، کون آیا؟ کون آیا؟